السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار یا الہی جب تک میرے جسم میں جان رہے تو میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے
تیری ذات سب سے عظیم ہے، تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ جس دور پہ ناداں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود کو جگانا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں، پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا تعریفاں دے لائق اللہ رب العالمین دی ذات ہے، جس مالک دی توفیق دے نال میرا اور تساں احباب دا اللہ پاک دے کار دے اندر جمع ہونا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ میری اور آپ سب دی حاضری نو قبول و منظور فرمائے، اور ساڈے سب دے واسطے ساڈا آنا ذریعہ نجات بنائے۔ درود و سلام محمد امام الانبیاء، پیکر حسن و جمال، خطیب و بے مثال، بدر منیر، بشیر و نذیر، آقا دو جہاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدس تے۔ دوستو، اللہ تعالیٰ دا ساڈے تے احسان ہے کہ مولا کریم نے سانو مسلمان بنایا ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ جب تک سانو زندہ رکھے، ایمان دی حالت اندر زندہ رکھے۔ مارتے سب نے جانا ہے، کوئی جوانی اندر جا رہا ہے، کوئی بڑھاپے اندر جا رہا ہے، کوئی بچپن اندر جا رہا ہے۔ تو دعا اے ہونی چاہیے کہ اللہ مرنا تے سب نہیں ہے، اسی تیرے کو لیانا، دنیا عارضی زندگی ہے۔ جس طرح بندہ کسی ملک اندر چلے جائے، اس بندے نو امید ہوندی ہے کہ میں گھر اندر جانا ہے، اپنے سفر اندر طے کر رہا ہے سفر، تو انسان نو امید ہوندی ہے کہ میرا سفر مک جانا ہے۔ تو ساڈا حق بنتا ہے کہ زندگی بھی اسی طرح گزاریے سفر سمجھ کے، کیا زندگی دا ساڈا سفر گزردا پیا ہے، اس سفر نے ختم ہو جانا ہے، لیکن اسی ختم ہونے والے سفر نو بھول چکے ہیں، اسی کدی سوچیا ہی نہیں ہے کیا زندگی بھی ایک قید خانہ ہے ساڈے واسطے کہ سفر ختم ہو جانا ہے۔ جدو سفر ختم ہونا ہے پھر ساڈی منزل آ جانی ہے، اور پھر ہمیشہ والی منزل ہے، یا جنت ہے یا جہنم ہے۔ تو دعا فرماؤ اللہ سانو ایسے اعمال دی توفیق نہ دیں کہ جڑے اسی برے اعمال کریے تو ساڈا ٹھکانہ جہنم بن جائے، بلکہ مولا سانو نیک اعمال دی توفیق عطا فرما۔ مولا سانو شرک تو محفوظ فرما، شرک جیسی لعنت تو، شرک جیسی بیماری تو مولا سانو محفوظ رکھے۔ تو یقیناً انشاءاللہ اللہ اپنی رحمت دے نال سانو جنت دا داخلہ ضرور عطا فرمان گے۔ کدوں؟ جدو شرک تو بچا کے انسان جتنا بھی گناہ گار ہو جائے، محبوب پیغمبر نے فرمایا بندے نے شرک نہ کیتا ہوئے، اللہ دی رحمت جوش اندر آ جائے تو اللہ اپنے اس بندے نو معاف کر دیندے نے۔ شرط کی ہے کہ بندے نے شرک نہ کیتا ہوئے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دا موضوع بہت اہم موضوع ہے کہ غریبوں کا حج۔ امیر تے حج کر لیندے نے، عمرے کر لیندے نے، تے جڑے بیچارے غریب لوگ نے انہاں دا دل کردا ہے حج کرن نو، انہاں دا دل کردا ہے عمرہ کرن نو۔ حج اس بندے تے فرض ہے جس بندے دی انکم، جس بندے دی تنخواہ دا خرچہ کڈ کے، گھر دا خرچہ کڈ کے، ہر مہینے دا اس بندے نو 4-5 لاکھ روپیہ بچت ہوندی ہے، اس بندے واسطے فرض ہے کہ اس بندے نو چاہیے سال دا حج ضرور کرے۔ تو حج ایک ایسی عبادت ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ حج کردا ہے نا، تو آپ نے فرمایا کہ جس ویلے حج کر کے واپس آ جاندا ہے وہ اس طرح گناہاں تو پاک ہے جس طرح بندہ اج ہی ماں دے پیٹ تو دنیا دے اندر آیا ہے، اج ہی دنیا دے اندر آیا، اج ہی اس بندے نو ماں نے جنم دیتا، یعنی گناہاں تو بالکل پاک صاف ہو جاندا ہے۔
تو جنہاں لوگاں دے کول حج کرنے دے وسائل نہیں وہ بندے کی کر سکتے نے؟ دل اندر تڑپ ہے، دل اندر خیال ہے اللہ تیرا گھر دیکھنا ہے، اللہ محبوب پیغمبر دا سونا دربار دیکھنا ہے، اللہ سانو توفیق عطا فرما۔ تے آئیے ذرا توجہ فرمائیے، ایسے ہی اعمال میں دسنا چاہنا جڑے عمل اسی کران گے تو سانو اللہ حج دا ثواب عطا کر دیں گے، ایسے عمل کران گے جڑا سانو اللہ پاک عمرے دا ثواب عطا کر دیں گے، حج دا ثواب عطا کر دیں گے۔ آئیے ذرا توجہ فرمائیے، اللہ دا قرآن سنو اور حج دا مقام سنو، اور حج دے شوقین لوگاں دا مقام سنو کہ جنہاں نے بڑے شوق نال حج کیتے نے۔ آئیے ذرا توجہ فرمائیے، مختصر وقت اندر انشاءاللہ میں بڑی تفصیل نہ بیان کراں گا۔ آئیے ذرا توجہ فرمائیے، میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اتھر تے نازل ہونے والا قرآن مال کے کائنات نے، خال کے کائنات نے، راز کے کائنات نے، اللہ ذوالجلال والاکرام نے اس بات کا اعلان فرمایا۔ اللہ پاک نے فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ من کل فج عمیق۔ اے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نو اعلان کر دے وہ نا کہ اللہ دے ورستے اندر نکل جانا، حج واسطے آ جان۔ جس ویلے لوگ حج کرنے آن گے نا، محبوب پیغمبر اے پیدل چل کے بھی آن گے، اے لوگ سواریاں تے بھی آن گے، اپنے دبلے پتلے اونٹاں تے بھی سوار ہو کے حج واسطے آن گے، کیونکہ انہاں دے دل اندر حج دی محبت اللہ نے پیدا کرنی ہے۔ اللہ پاک نے فرمایا نا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ پاک نے فرمایا او دنیا کائنات دے لوگو پہلا گھر بیت اللہ نا، عظمتاں والا برکتاں والا نا، اس گھر دے اندر اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے، اس گھر دے اندر اللہ دیاں برکتاں نازل ہوندیاں نے۔ فرمایا وَهُدًى لِّلْعَالَمِينَ۔ اے مرکز، اے گھر بیت اللہ لوگاں واسطے ہدایت دا مرکز ہے، پورے عالم واسطے۔ دنیا دے لوگاں نو کوئی اختلاف ہو جاوے، کوئی مسئلہ سمجھ نہ آوے، اللہ دے گھر بیت اللہ دے اندر چلے جان، سارے مسئلے سمجھ آ جان گے۔ اے سپیکر ذرا چلاؤ تو ایسے فرمایا کہ ایسے عظمتاں والا نا جیڑا بندہ حج کر لیندا، اللہ پاک اس بندے دے زندگی دے گناہاں نو معاف کر دیندے نے۔ چلاؤ نا جڑا ٹھیک ہو گیا۔ آئیے ذرا توجہ فرمائیے، فرمایا جیڑا بندہ حج کر لیندا ہے نا، اللہ پاک اپنے اس بندے دے گناہاں نو معاف کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ او سنو کائنات دے لوگو، حج ایسی عظیم عبادت ہے نا، میں کلہ دے ولی دے باڑے پریا نا، حضرت ایوب رحمت اللہ علیہ انہاں نے کتنے حج کیتے نے؟ 40 حج کیتے نے۔ کنے؟ 40 حج کیتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ساڈے شیخ عبد المنان راسخ صاحب بیان کرتے نے سن 2011 دے اندر کہندے میں حج کرنے واسطے گیا نا، میں کو عورت نو دیکھیا، دیکھو پیار، کہندے میں کو عورت نو دیکھیا نا حج کرنے واسطے جا رہی ہے، ویل چیئر تے بیٹھی ہے نا، اس طرح سامنے بیت اللہ، توجہ میرے حال، اس طرح سامنے بیت اللہ نظر آ رہی ہے، ویل چیئر تے بیٹھ کے دعاواں کر دی پئی ہے، اللہ میں تیرے گھر دے اندر 29 سال بعد آئیاں، اللہ سونیا 29 سال بعد میں تیرے گھر دے اندر آئیاں، اللہ تینوں پتا میرا شوہر بھی فوت ہو گیا، اللہ میری اولاد بھی کوئی نہیں، اولاد بھی کوئی نہیں ہے، اللہ میں کمیٹیاں پا کے پیسے جوڑے نے، اللہ میں آنا کر کے پیسے جوڑے نے، جمع کیتے نے، اللہ میں حج واسطے پیسے جمع کر کے تیرے گھر اندر آ گئیاں، تے اللہ
اللہ سونیا میرا آنا قبول فرما لے تے میرے حج نو قبول فرما لے۔ اللہ اکبر کبیرہ، کیسا ایمان ہے نا جنہ لوگاں دے دل اندر خیال آ جاندہ حج کرنے دا، عمرہ کرنے دا، اور رات دن حج عمرے دا ہی سوچ دے رہندے نے، لیکن سانو تے تڑپی کوئی نہیں، شوق ہی کوئی ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا توجہ فرمائیے، ایک اللہ دے ولی، اللہ دے بزرگ ابو سفیان بن عیینہ رحمت اللہ علیہ، انہوں نے اپنی زندگی اندر کتنے حج کیتے نے؟ 80 حج کیتے نے۔ اللہ اللہ، کنے؟ 80 حج کیتے۔ عمر کنی ہے؟ 91 سال عمر ہے۔ بڑی توجہ نہ بات سنیے نا، 91 سال عمر ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ 80 حج کر لینے، کہندے کینے میں 80 حج کرنا تے ہر دفعہ میں بیت اللہ جا کے کہنا اللہ سونیا میں تیرے در تے آ گیا، اللہ میرا چکر آخری نہیں بنانا، اللہ میری حاضری نو آخری نہ بناویں، اللہ تو میرے تے کرم نوازیاں فرما، میں بار بار تیرے در تے آندا رہواں۔ کہندے نے ہر سال اللہ مینوں حج دا موقع عطا کر دے رہے نے، جس ویلے میں 69 حج کر لینے، 79 حج کر لینے، ایک کٹ 80 حج کر لینے، جس ویلے 80 حج کرنے واسطے میں گیا نا، میرا دل کیتا میں پھر دعا کراں، دعا کرنے لگا، مینوں شرم آ گئی کہ 91 سال میری عمر ہو گئی ہے۔ اپنے شاگرداں نوں دس دینے، او میرے شاگردوں میں دعا نہیں کیتی، میرے دل اندر حیا آ گیا، شرم آ گئی نا کہ اللہ میری 91 سال عمر 80 حج کر لینے، چلو کوئی گل نہیں، زندگی رہی تے پھر کر لواں گے۔ شاگرد بیان کر دینے، جس ویلے استاداں نے اینی بات سانوں دسی نا، اسی سال ساڈے استاد اللہ نوں پیارے ہو جاندے نے۔ دعاواں جس ویلے بیت اللہ اندر کیتیاں جان، اللہ دعاواں قبول کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ اور سنو کائنات دے لوگو، اپنے دل اندر اللہ دا پیار پیدا کر لو، اپنے دل اندر اللہ دی محبت پیدا کر لو نا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک یمن دے علاقے تو آنے والا پروانہ آیا بیت اللہ دے اندر، اپنی ماں نوں بھی لے کے آ جاندا ہے نا۔ یمن دے علاقے اندر حج کرنے واسطے آ رہا ہے، اپنی ماں نوں کندیاں تے اٹھا لیندا ہے نا، اس طرح کندیاں تے اٹھایا، بیت اللہ دا طواف کردا پیا، چکر لگا رہا نا۔ او یارو غور کر دے جانا، بیت اللہ دا چکر لگا رہا، نغمے کی بول رہا، کہندا جو دنیا دیاں سواریاں ساریاں تھک جان گیاں، اج اے جیڑا اونٹ دی سواری والا، اج یعنی اپنے آپ نوں اونٹ کہہ رہا ہے، اج میں جیڑا واں ساریاں سواریاں تھک جان گیاں، لیکن میں نہیں تھک سکدا، مینوں کوئی نہیں تھکا سکدا، میں اپنی ماں نوں اپنے کندھیاں تے حج کروا رہا نا، مینوں کوئی نہیں جے تھکا سکدا۔ جس ویلے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے مبارک چہرے تے نظراں پیندیاں نے، کہندے حضرت جی میں اپنی ماں نوں اپنے کندھیاں تے حج کروا رہا، کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے؟ کہن لگے نہیں نہیں، ماں دا تو حق پوچھنا پیا اتنی جلدی، جس رات تیری ماں نے تینوں جنم دیتا سی نا، جس رات تینوں تکلیف تیری ماں نوں تکلیفاں ہوئیاں سن نا، جس وقت تیری ماں نے ٹھنڈا سا پریا سی تکلیفاں والا، تو تے اس ماں دے اس ساتھ دا بھی مول نہیں ادا کریا، حالی اس دا مول بھی ادا نہیں دے کیتا۔ اللہ اللہ، او یارو اس کر کے والدین دا خیال کریا کرو، والدین دا مقام ہی بڑا نہ میں کہاں کرنا۔ او لوڑ بندے اج تینوں سکھ چین دی، کریا کر خدمت والدین دی، لوڑ بندے اج تینوں سکھ چین دی، کریا کر خدمت والدین دی، او کر والدین دے آرام دا خیال، جنہ تینوں پالیا مشقتاں دے نال، او دتا اے پیار کیتی اے سوال، جاچ جنہ دسی تینوں رہن بہن دی، لوڑ بندے اج تینوں سکھ چین دی، کریا کر خدمت والدین دی۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے لوگو توجہ فرمائیے، میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اتر تے نازل ہونے والا قرآن، اللہ پاک دا قرآن فرما رہا نا،
أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. اللہ پاک نے فرمایا لوگو بے شک پہلا گھر اللہ پاک دا بیت اللہ نا ایسیاں شانہ والا بیت اللہ نا. فرمایا اس بیت اللہ دے اندر اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے, اللہ دیاں برکتاں اتردیاں نے. ودلل عالمین. فرمایا سارے جہان واسطے رحمت دا مرکز ہے, اے سارے کائنات واسطے ہدایت دا مرکز ہے نا. او دعا کریا کرو نا اللہ سانو بار بار بلائے نا. کسی اہل دل نے ترجمہ کیتا نا کہندا اللہ مدت ہوئی سی ترس دیانو, اللہ مدت ہوئی سی. بیت اللہ اندر جا کے سمسام رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا نا, اپنے دل دا دکھ سنایا, خوشی سنائی, کہندا اللہ مدت ہوئی سی ترس دیانو, اللہ مدت ہوئی سی ترس دیانو. ہن ہر وار آنو جی کردا. اللہ سونیا بڑا دل کردہ سی تیرا کر ویکھنو, بڑا دل کردہ دی صفا مروا دیاں سائیاں کرنو, بڑا دل کردہ سی تیرے کر دے دوالے چکر لگانے نو, طواف کرنے نو. اللہ بڑا دل کردہ سی تیرے کر دے سامنے سر جھکایا جاوے نا. اللہ مدت ہوئی سی ترس دیانو, ہن ہر وار آنو جی کر دے. تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں, تیرا کر ویکھاں تیرا در ویکھاں, تیرے کر تے رکھ رکھ سر ویکھاں. جتھے ایک نماز دی لکھ بن دی, جتھے ایک نماز دی لکھ بن دی, اوتے عمرہ لگان نو جی کر دے. بیت اللہ اندر بہ کے شعر بنا رہا, اللہ دا ولی شعر بنا رہا, جملے بنا رہا نا بڑی محبت نال. اللہ مدت ہوئی سی ترس دیانو, ہن ہر وار آنو جی کر دے. جتھے ایک نماز دی لکھ بن دی, جتھے ایک نماز دی لکھ بن دی, اوتے عمرہ لگانو جی کر دے. جتھے لیٹے پینے پیارے نبی, جتھے لیٹے ہوئے نے پیارے نبی. ابو بکر عمر عثمان علی, ابو بکر عمر عثمان علی. جتھے مائیاں سبی اصحاب سبی, جتھے مدینہ مکہ مدینہ, جتھے مائیاں سبی صحابیہ, جتھے مائیاں سبی اصحاب سبی, اوتے مر کھپ جانو جی کر دے. اللہ مدت ہوئی سی ترس دیانو, ہن ہر وار آنو جی کر دے. کیونکہ اللہ دا قرآن کہہ رہا نا إِلَّا أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ. کیونکہ اللہ پاک دا فرمان ہے لوگو اسی اس کار نو بیت اللہ برکتاں دا مرکز بنا دیتا ہے نا, رحمتاں دا مرکز بنا دیتا ہے نا, اے پوری کائنات واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے نا. آئیے ذرا توجہ فرمائیے میرے تو سندے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اتر تے نازل ہونے والا قرآن. وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ
إنك أنت التواب الرحيم۔ ایک اللہ دے ولی دے کول ایک عورت آ جاندی ہے، میاں بیوی آ جاندے نے۔ حافظ یحییٰ میر محمدی رحمت اللہ علیہ انہاں دے کول ایک غریب میاں بیوی آ جاندے نے۔ آ کے کہندے حضرت جی دل بڑا کردا ہے اللہ دا کر ویکھنے نو، دل بڑا کردا ہے بیت اللہ دیکھنے نو، دل بڑا کردا ہے مکہ تے مدینہ دیکھنے نو، ساڈے واسطے دعا فرما دیو یا کوئی وظیفہ دس دیو نا سانو۔ حافظ صاحب کہن لگے نے تساں جس ویلے نماز پڑھنی، ہر نماز دے اندر تشہد بیٹھنے، ساری دعاواں پڑھ لینیاں، ساری دعاواں پڑھنے تو بعد 3 دفعہ پڑھنا نا وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ فرمایا تسی پڑھ دے پڑھنا تہاڈا کام ہے، بیت اللہ دکھانا میرے رب تعالیٰ دا کام ہے۔ کہندی اسی پڑھ دے رہے نا، چند مہینے گزرے نے، اللہ پاک نے سانو عمرے دی سعادت نصیب فرما دیتی ہے۔ اسی غریب آ کمزور آ، ساڈے کول کچھ نہیں، اللہ نے عمرے دی سعادت عطا فرما دی۔ ہن میں اپنا تانوں واقعہ سنانا ذاتی طور تے۔ جس ویلے میں مسئلہ سنیا، واقعہ سنیا نا، میرے دل اندر بھی بڑی تڑپ آئی، اللہ اتنا سسٹم حل ہے، اتنا سوکھا مسئلہ ہے۔ میں بھی یہ دعا پڑھنی شروع کرتی تشہد دے اندر، اللہ اکبر کبیرہ۔ تھوڑا جا وقت گزریا ہے، گجرا والا دے اندر ایک بڑا بہترین پروگرام ہویا، محفل ہوئی، اس محفل تے گیا، بیٹھا رہا محفل اندر، عمرے دے ٹکٹ سن اتنے 3 ٹکٹ سن عمرے دے، عوام بہت زیادہ سی۔ میں کہا یار میرا ٹکٹ کتوں نکلنا، مینوں خیر میرے دوست بھی سن، شاگرد بھی سن ہوتے، کر صاحب تسی پاؤ ٹکٹ اپنا جڑا نا شناختی کارڈ دی کاپی تسی بھی پاؤ۔ میں کہا یار رہن دو، یہ ولی لوگاں دے نکلنا ہے، اللہ والیاں دا نکلا، میرا کتوں نکلنا ہے۔ خیر زبردستی شناختی کارڈ دی فوٹو کاپی اندر اندر پا دیتی۔ میرے دل اندر یہی خیال ہے کہ میرا ٹکٹ نہیں نکل سکتا، مینوں کتوں نکلنا ہے، انی عوام ہے۔ میں چلے گیا، اللہ گواہ جے، میرے استاد بھی اس بات دے گواہ نے، استاد میرے نال ناراض ہوئے اس بات تے۔ میں اتھوں آ گیا، کیوں؟ میں کہا میرا ٹکٹ ہی نہیں نکلنا عمرے دا، یہ تو بڑے اچھے لوگ نے، ولی لوگاں دے نکلن گے، میں کمزور یا گناہگار بندہ۔ خیر پروگرام ختم ہویا، ہن عمرے دا وقت، اپنا ٹکٹاں دا وقت گزر آ گیا، ہن سارے دی نشاندہی ہو رہی، پرچیاں نکلدیاں پیاں نے۔ دوسرا نمبر اللہ نے میرا لیاندا، عمرے دی ٹکٹ دا دوسرا نمبر میرا لیاندا۔ شرط ایسی کہ جڑا بندہ اتھے ہوئے گا نا انہوں ٹکٹ ملے گی، جڑا نہیں ہوئے گا انہوں ٹکٹ نہیں مل سکتی۔ خیر مینوں نہیں ملی، استاد ناراض ہوئے، میرے دل اندر بڑا جھٹکا لگا، اللہ کے دعا پھر شروع کر دی۔ میں کہ اللہ سونیا کوئی بات نہیں، میں تیرا شکر ادا کرنا، چلو اینا تے آسرا ہویا کہ میرا ٹکٹ نکل آیا عمرے دا، اینا تو میں کیا آسرا ہویا نا مینوں۔ وقت گزردا گیا، میں دعاواں شروع کر دیتیاں۔ میں جدوں بھی کسی کو بہنا سے نا، بچپن اندر ہی میری دادی جان فوت ہو گئی نے، انہوں میں کہنا سی دادی جان میں تانوں عمرہ کراواں گا، حج کراواں گا۔ میرا جس بندہ بھی کوئی عمرہ کر کے آندا سی، حج کر کے آندا سی نا، میں اس بندے کول بیٹھ کہنا یار مینوں اللہ دے گھر دیاں گلاں سناؤ۔ مینوں کدے نہیں سی کسی چیز دا لالچ، کھجور دا یا پانی دا، مینوں لالچ سی یار مینوں بیت اللہ دیاں گلاں سناؤ، مکے دیاں گلاں سناؤ، مدینے دیاں گلاں سناؤ۔ ہن ذاتی واقعہ دوسرا سنو بڑے غور دے نال۔ راول پنڈی اندر ادوال دا علاقہ ہے، میں اتھے امامت کرواندا رہا، خطابت کرواندا رہا، بڑے اچھے لوگ سن، بہت ہی اچھے لوگ۔ دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں سارے لوگاں تے اپنی رحمتہ فرمائے، انہاں لوگاں نوں آپس اندر محبت پیار دی توفیق عطا فرمائے۔ ایک اللہ دا بندہ آیا باہر دے ملکوں، مسقط ہوندا یا میرا خیال کویت ہوندا ہے، وہ آئے نے، انہوں حاجی صاحب سے کہندے نے، حاجی عطا الرحمان صاحب، اللہ دعا فرماؤ انہاں دی عمر دراز فرمائے۔ آئے نے، انہوں نے رات میری دعوت کیتی، کھانا شانا کھادا، کھانا کھانے تو بعد بات چیت شروع ہو گئی، باہر دیاں علاقے دیاں مختلف قسم دیاں۔ میں کہا یار ساری گلاں تو چھڈو حاجی صاحب، تسی ماشاءاللہ حج کیتا ہے، عمرے بھی کیتے نے، مینوں تسی اللہ دے گھر دیاں گلاں سناؤ، بیت اللہ دیاں گلاں سناؤ، کیسا منظر ہے۔ واللہ ممبر رسول تے کھڑا، اللہ گواہ مینوں کوئی ایک رائی دے دانے دے برابر اس بندے تو لالچ نہیں سی کہ وہ بندہ میں عمرہ کرائے گا یا کی معاملہ، بالکل بھی نہیں۔
میں کہا سر جی مینوں حاجی صاحب گلاں سناؤ تسی بیت اللہ دیاں اللہ دے گھر دیاں. انہوں نے گلاں سنانے شروع کرتیاں. میرا دل اتنا غم زدہ اون دے سامنے تے میں نہ رو سکاں. دل اندر انی محبت پیدا ہوئے جس ویلے گلاں سنا رہا کہ بیت اللہ اندر رحمتاں نظر ہوندیاں نے, سکون اتنا ہے, اطمینان اتنا ہے, اتھے جا کے نفاست اتنی زیادہ ملتی ہے, اتنا اچھا ماحول ملتا ہے, صفا مروہ تے اتنا پیارا ماحول ملتا ہے. گلاں سن سن کے میرا دل بڑا نا پگھلی جائے. اللہ اکبر کبیرہ. سانو بات چیت کردے نوں رات دے تقریباً 10:30-11 دا ٹائم ہو گیا. جس ویلے آن لگے نا تر پیا اتوں میں چلو جی حاجی صاحب ٹھیک ہے اجازت دئیے صبح اٹھنا ہے نماز پڑھنی ہے صبح ٹائم نہ اٹھنا پیندا ہے. حاجی صاحب کہندے قاری صاحب تسی انج کرو تہاڈا پاسپورٹ بنیا جے. میں کہا نہیں. کہندے اپنا پاسپورٹ بناؤ جلدی تو جلدی تو اللہ خیر کرے گا انشاءاللہ. میں اپنا پاسپورٹ بنایا. اللہ پاک نے سبب لگاتا عمرے دا. دعا پڑھتا رہا میں وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ. اس کر کے تواڈے کے بھی گزارش ہے دعا پڑھو. جنہوں نہیں آندی وہ میرے کو بعد اندر آ کے یاد کر لے. میں حوالہ دے دوں گا انہوں اچھی طرح یاد کرا دیں گا. آئیے ذرا توجہ فرمائیے. میرے تو ساندے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ عطر تے نازل ہونے والا قرآن فرمایا اللہ پاک نے إِلَّا أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ. بابا جی سمسام رحمت اللہ علیہ اللہ دے کار اندر گئے نے, بڑے غریب نے, بڑی غربت ہے نا. اللہ نے اپنے گھر بلا لیا نا. اللہ اپنے گھر بلا لیندے نے تے جناب اللہ کے دعاواں کر دے نے. اللہ سونیا تیرا بڑا شکر ہے مینوں اپنے گھر بلا لیا. اللہ اکبر کبیرہ. آخر کا وقت آ گیا بڑھاپے اندر آ کے نے بوڑھے ہو گئے نے. اللہ اکبر کبیرہ. ہن بیت اللہ دے صحن اندر بیٹھے نے. کمان جو کہ جناب ہمت نہیں, جسم کمزور, جان چھڑ گیا, مطلب جسم کم کرنا چھڑ گیا, کمزور انہیں زیادہ ہو گئے. بیت اللہ اندر بہ کے اللہ کے دعاواں کر دینے. اللہ میرا دل کردا میں تیرے گھر اندر ہی رواں, میں تیرے گھر چوں نہ جاواں. بڑے اج کیتے نے انہوں نے ماشاءاللہ. اللہ اکبر کبیرہ. اور سنو کائنات دے لوگ دعاواں کی کر دینے. اللہ تو آپ ہی اے دے اتے احسان کر دے. اللہ تو آپ ہی اے دے اتے احسان کر دے. اے دے مکے وسن دے انتظام کر دے. حکومت آیا نو اعلان کر دے. حکومت آیا نو فرمان کر دو. اینو نہ کٹو اے دیکھو جایا نہیں جانا. اللہ شاید ان میں تو آیا نہیں جانا. بڑھا بدن ہو یا کمایا نہیں جانا. بڑھاپے اندر نے نا بیت اللہ اندر بہ کے اداس ہو رہے نے کہ میں اتنا بوڑھا ہو گیا تے پتہ نہیں ہن واپس ہی آیا جانا کہ نہیں. اس غم اندر شعر لکھ دینے کہ اللہ شاید ہن میں تو آیا نہیں جانا. اللہ شاید ہن میں تو آیا نہیں جانا. بڑھا بدن ہو یا کمایا نہیں جانا. جہازاں دا خرچہ بنایا نہیں جانا. پر چھندا دل میں تو منایا نہیں جانا. دل بڑا مجبور کرتا ہے عمرہ کرنو حج کرنو بار بار, پر چھندا دل میں تو منایا نہیں جانا. اے سمسام دے اپنے دل نو تسلا. حرم وچ پڑھ بیٹھ کے اللہ اللہ. اے سمسام دے اپنے دل نو تسلا. حرم وچ بیٹھا تو کر اللہ اللہ. جدوں او دی رحمت دا وجہ آن چھلا. تو جانا بھی چاویں تے جایا نہیں جانا. اللہ شاید میں تو ہن آیا نہیں جانا. جہازاں دا خرچہ بنایا نہیں جانا. اپنا اپنا
پیار سی اپنی محبت سی بیت اللہ دے نال اللہ اللہ آئیے ذرا توجہ فرمائیے او لوگو اپنے دل اندر بیت اللہ دا پیار پیدا کرو اپنے دل اندر مکے دی محبت پیدا کرو مدینے دی محبت پیدا کرو نا اللہ اکبر کبیرہ جس ویلے بندہ مکے مدینے چلے جاندا نا مکے دا نظارہ دیکھدا اللہ دی قسم دنیا کائنات نو بندہ بھولی جاندا ہے دل کردا ہے کہ بیت اللہ دا دیدار ہی کردا رہیے پھر بندہ کہندا اللہ میں اتنا کمزور ہاں اتنا گناہگار ہاں میں تیرے گھر اندر آ گیا اللہ تو آنا قبول کر لانا اللہ اکبر کبیرہ ایتھے بھی اہل دل کہندا نا کہ بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے جس ویلے بیت اللہ دیکھو گے زمانہ بھول جاؤ گے محبوب پیغمبر دا مبارک روزہ دیکھو گے کائنات نو بھول جاؤ گے نا اللہ اکبر کبیرہ آئیے تا کائنات دے لوگ توجہ فرمائیے نا میرے تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دسنا چاہنا اسی حج کرنا چاہنے نہیں کر سکتے وسائل نہیں ہے عمرہ کرنا چاہنے تے نہیں کر سکنے وسائل نہیں ہے پر اسی ثواب تے حاصل کر سکنے ہیں ثواب دیاں باتاں میں دسنا چاہنا توجہ فرماؤنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنے گھروں وضو کر لیندا ہے اپنے گھروں کامل وضو کر لیندا سونا وضو کر لیندا وضو کر کے مسجد دی طرف نماز دی نیت نال آندا ہے نا فرمایا اس بندے دا چلنا ایسے طرح جس طرح احرام بن کے بیت اللہ دے سفر واسطے جا رہا ہے اللہ اللہ احرام بن کے بیت اللہ دے سفر واسطے جا رہا فرمایا اسی طرح اس بندے دا چلنا ہے اللہ اللہ کیونکہ بیت اللہ ہے ہی نراللہ عظمتاں والا نا کہ بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے سبز گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے پڑھ لو زمانہ بھول جاؤ گے تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ تمہارے سامنے ہوگا کبھی جب پیارا سا کعبہ نظر جم جائے گی اس پر جی نظر جم جائے گی اس پر ہٹانا بھول جاؤ گے بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے اللہ اکبر کبیرہ آئیے کائنات دے لوگوں میرے تو سندے میں محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگوں جڑا بندہ رمضان مبارک دے مبارک مہینے اندر برکتاں والے مہینے اندر عمرہ کر لیندا اللہ دی رحمت ان جوش اندر آندی ہے اللہ پاک اس عمرہ کرنے والے بندے نو حج دا ثواب عطا کر دیندے نے اللہ پاک حج دا ثواب عطا کر دینے عمرہ کیتا ہے تو حج دا ثواب اللہ اللہ آئیے ذرا توجہ فرمائیے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو جڑا بندہ چاہتا ہے حج دا ثواب لینا عمرے دا ثواب لینا حج دا ثواب لینا بندہ چاہتا ہے نا فرمایا فجر دی نماز پڑھ کے جڑا بندہ اپنی جگہ تے بیٹھا رہندا کس نال فضول بات نہیں کردا بیٹھ کے اللہ دا ذکر ہی کردا رہندا ہے نا اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سورج طلوع ہو جاندا ہے بندہ انتظار کردا کہ سورج طلوع ہو جاوے اللہ سونیا میں نماز پڑھ کے جاواں گا یعنی اشراق دی نماز پڑھ کے جاواں گا آپ نے فرمایا جڑا بندہ اشراق دیاں 2 رکعتاں پڑھ لیندا ہے اللہ پاک اس بندے نو مکمل حج دا ثواب عطا کر دیندے نے ایک کیڑے لوگ ثواب لین گے جنہ دے دل اندر ثواب دی تڑپ ہے
जिन्ना दे दिल अंदर बैतुल्लाह दी तड़प है, बैतुल्लाह दी मुहब्बत है, हाजी दी तड़प है, उमरा करने दी तड़प है ना, अल्लाह अकबर कबीरा। ओ लोगो दुआ करो अल्लाह सानू सब नू हज भी अदा करने दी तौफीक दा फरमाए, उमरा भी करने दी तौफीक दा फरमाए। हालात ही कुछ ऐसे आ गए ने साडे गुनाहां दी वजह तो वबाल साडे ते आया। वेखदे हो ना हज ते भी पाबंदी लग गई इस दफ़ा कि बाद दे मुल्कां वाले होर कोई हज नहीं कर सकने। उमरे ते भी जनाब इस कदर सख्तियां लग गई ने कि बैतुल्लाह दे दवाले जाके हजरे अस्वद दा बोसा नहीं लिया जा सकता। अल्लाह मेरी तौबा। क्यों कि साडे अंदर गुनाह ही इन्ने आ गए ने, साड़ियाँ कमियां कोताहियां इन्नियां हो गई ने, साडे दिल ही इन्ने बेईमान हो गए ने। दुआ फरमाओ अल्लाह पाक साडे दिलां नू ईमान वाले बनाए। अल्लाह अल्लाह। ते हाजी लोग जिस वेले हाजी करने जाते ने, हाजी लोग भी नगमे गाते जाते ने, जुमले पढ़ते जाते ने मुहब्बत दे नाल। वो लोग पढ़ते ने जिन्हां दे दिलां अंदर मुहब्बतां हुंदियां ने कि सानू रब ने बुलाया असी चले हज नो, सानू रब ने बुलाया असी चले हज नो। साडी एहो है दुआ अल्लाह लै जे सब नो, सानू रब ने बुला। दुआ करो अल्लाह सानू बुलाए ते असी भी जुमले पढ़िए कि सानू रब ने बुलाया असी चले हज नो। साडी एहो है दुआ अल्लाह लै जे सब नो, साडी एहो है दुआ अल्लाह लै जे सब नो। साडे हज्जां नू तू अल्लाह कबूल कर लई, साडे हज्जां नू तू अल्लाह कबूल कर लई, साडियां दुआवां अल्लाह मंजूर जरूर कर लई। ओ लाके अपनी ओ पग नू सानू रब ने बुलाया असी चले अज नू। साडी एहो है दुआ अल्लाह लै जे सब नू। हाजी लोग की कहंदे ने असी दुनिया दे सारे फिकर मुका के आए आ, असी दुनिया दे सारे फिकर मुका के आए आ। अज कबरां वाला लिबास असी पहन के आए आ, अज कबरां वाला लिबास असी पहन के आए आ। ओ ला के अपनी ओ पग नू, चौधरी साहब भी अपनी पग उतार दिंदे ने। ओ ला के अपनी ओ पग नू सानू रब ने बुलाया असी चले अज नू। साडी एहो है दुआ अल्लाह लै जे सब नो। दुआ है कि अल्लाह ताला साडा खात्मा बिल ईमान फरमाए, सानू बैतुल्लाह दी मुहब्बत साडे दिलां अंदर पैदा फरमाए। सच्ची बात है अजकल मुसलमानां दे दिलां अंदरों हज उमरे दी मुहब्बत ख़त्म हो चुकी है, उमरा करने दी तड़प ख़त्म हो गई है। मक्का मदीना दा सिर्फ नाम ही है, दिल अंदरों मुहब्बत तो प्यार जो लोगों अंदर हुंदा सी। पहले लोग पहलियां बीबियां माइयां पैसे जोड़ जोड़ के जनाब हज वास्ते तैयारियां करते सन, लेकिन आज जो वक्त नहीं है। दुआ है कि अल्लाह ताला साडा खात्मा बिल ईमान फरमाए। और दूसरी बात, कोई दिखलावा नहीं, कोई रियाकारी नहीं है। अल्लाह गवाह इस बात ते मिंबरे रसूल ते किसे वास्ते नहीं है, सिर्फ अल्लाह दी रज़ा वास्ते बात करने लगा मैं, कोई रियाकारी नहीं है। मेरा शागिर्द अब्दुर्रहमान रहमतुल्लाहि अलैह रावलपिंडी अंदर बहुत अच्छा बच्चा सी। इस तरह सी जिस तरह कि मेरा अपना खून हुंदा, मेरा भाई हुंदा, बेटियां दी तरह भाइयों की तरह उस बच्चे नाल प्यार सी। उस बच्चे दे साले सवाब वास्ते अल्हम्दुलिल्लाह 15 कुरान मजीद मस्जिद अंदर रखे जाएंगे, ले आते हैं कुरान मजीद, और 2 दर्जना दुआवां वालियां डायरियां हिस्नुल मुस्लिम उस बच्चे वास्ते तुसी भी खुसूसी दुआ फरमानी है। अल्लाह पाक उस बच्चे की कबर ते रहमत फरमाए, उस नौजवान की कबर नूं अल्लाह जन्नत के बागां चों बाग बनाए, कबर नूं अपनी रहमतां दे नाल भर देवे, नूर नाल मुनव्वर फरमाए, और उन्हां दे वरासा नूं सब्र जमील ता फरमाए। छोटियां भैणां ने उन्हां दियां बहनां नूं एक भाई है छोटा, अल्लाह पाक उन्हां नूं सब्र जमील ता फरमाए, उनके वालिद साहब नूं भी अल्लाह ताला सब्र जमील ता फरमाए, और उन्हां सब ते अपनी रहमतां नाजिल फरमाए। और कोई रियाकारी नहीं, ये दस्सण दा मकसद है वे कि कोई अपना प्यारा फोत हो जाए ना, इस किस्म दियां नेकियां करनियां चाहिए ने। कोई दरख्त लगा दियो, मदरसे अंदर अब्दुर्रहमान भाई के नाम दे दरख्त भी मैंने लगाए ने, दुआ फरमाओ अल्लाह वो भी कबूल फरमा ले। एक ऐसी नेकी एक जड़ी ना ख़त्म होने वाली है। कुरान मजीद किसी दे कोई फोत हो जाए, उनके नाम दा मस्जिद अंदर या मदरसे अंदर कुरान देना है। जिस बच्चा जेड़ा पढ़ेगा, जेड़ा बंदा पढ़ेगा, नौजवान बुजुर्ग पढ़ेगा, तो तुहानू पता कुरान की हर बंदा हिफाजत करता है। कई साल कुरान पढ़िया जाता, सुभान अल्लाह, तो उसके नाम का सवाब उन्होंने भी मिलता रहेगा, तो जिस बंदे ने रखा उन्होंने भी सवाब मिलता रहेगा। दुआ है कि अल्लाह ताला कबूल फरमाए। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
الحمد للہ نحمدہ ونستعین